الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار وطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم سادات کرام پیر طریقت راہبر شریعت آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید زاہد حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ خلیفہ مجاز آستان عالیہ کہلے مولا شریف انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام خصوصاً فاضل محتشم حضرت علامہ مولانا قاری محمد اکرام جلالی صاحب حضرت علامہ مولانا محمد سلیمان صدیقی صاحب اور دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی دی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پکیزہ اجتماع بسلسلہ چوتھی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے اس ڈیرہ مہر حیات علی لک حویلی دیوان للیانی نزد 22 چک شمالی بلوال ضلع سرگودہ دے در نکات پذیرے شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانی عزیزم جناب مہر محمد شہباز لک صاحب اور انہ دے تمام اہل خانہ مرکزی میلاد کمیٹی دے تمام اراکین مہر محمد عثمان لک صاحب مہر محمد نذیر لک صاحب اور دیگر تمام معززین اور معاونین اور بانیان محفل جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا. نقیب محفل نقیب ملت عزیز محترم جناب سلطان نقابت محمد زین بادشاہ صاحب جنہوں نے اپنی نقابت دل پذیر نال آپ احبابنوں اور منو محدود فرمایا. مہر حیات علی لک مرحوم صاحب مہر محمد بشیر مرحوم صاحب
مہر محمد برخودار لک صاحب ان تمام مرحومین دے اسال ثواب دے واسطے اس محفل مبارکہ دا انعقاد دے دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی غار سعود تے غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ مرحومین دیاں قبر دیاں راتاں منور فرمائے اور ساڑی آج دی رات قبول فرما کے رب تعالیٰ ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو جتنے احباب تشریف لکے آئے محمد عدنان صاحب اور انہ دی ساری ٹیم اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ تسی بھی قافلہ در قافلہ جوک در جوک موج در موج ذوق در ذوق تشریف لکے آئیو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکان دی خیرات اچ اللہ کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ گرامی قدر حضرات بہت خوبصورت اہتمام نوجوانوں نے نبی کریم علیہ السلام دے ملا شریف دا فرمایا، بہترین طریقے نال محبتاں دا اظہار فرمایا، پھلاں دیا پتیاں ایک گجرے روزانہ منع اٹھنا دے حساب نال میں گلاب دے پھلاں دیا پتیاں دیکھنا لوگ نچھاور کر دیں تو میرے ذہن چ خیال ہمیشہ یہ آندا ہے کہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھل پے، دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے، یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے۔ بس سائیں دی مہربانی ہے ورنہ منوں کو پوچھے تیری اوقات کی ہے تے بس اتنی ہے کہ خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں، میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں۔ جتنے علماء کرام سادات کرام تشریف فرمانے میں تمام دا کفش بردار اور بستہ برداراں، اللہ رب العزت نبی کریم علیہ السلام دی عزت دا صدقہ تمام دا اقبال بلند فرمائے۔ محمد شہباز لک صاحب نے عدنان صاحب نے میں دعوت دیتی، میں حاضر ہو گیا کہ رسالہ اج بلا شریف بھی سناؤ اور جو دل کردہ سنا دیو۔ تو سچی بات ہے کہ میں آؤندہ ذکر مصطفیٰ ہے، میرے عیسائیاں میں یہی سکھایا ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا ونجارے، ہک ونجارے موتی ویچن ہک من کے کجکارے۔ میری دکان ہے سائیاں سودہ عشق رسول دا رکھے آئی، میں گلی گلی تقسیم کر رہے ہیں۔ نوجوان جدو میں دنیا کسی بھی خطے چو ہوں جا کے کہنے آسی صاحب آج جڑی میں داڑھی رکھی ہے تو اڑیاں تقریریں سن کے رکھی ہے، بیلی آ کے کہنے آج جڑا میں نمازی بنیا تو اڑیاں تقریریں سن کے بنیا، آج جڑا میں ماں باپ دا فرما بردار تو اڑیاں تقریریں سن کے ہویا۔ الحمدللہ اس ویلے میں اپنے کریمہ نو دعا دینا کہ سائیں تو ہاڑی مہربانی ہوئی کہ تو سمینو کم واسطے منتخب کیتا۔ گرامی قدر حضرات یہ نوجوان محمد عدنان صاحب میں جدو پہلی مرتبہ آکھیا نا کہ اسی صاحب میں تو انو سن کے داڑھی رکھی، اس دن دا میں انہاں نال پیار ہو گیا کہ چلو انہاں دے چہرے تے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ سج گئی۔ اج ہر نوجوان چاہتا ہے میں سونا ہو جاواں، میں گورا ہو جاواں، وہ اپنے چہرے تے فیشل کرا کے پالش کرا کے اس تو گزردا ہے کہ گلی چ لوگ کہنا منڈا بڑا سونا ہے، پر ممبر رسول تو بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو چہرے تے لکھاں روپے لگاتے نہ ہورے کوئی نہ ویکھے، تو چہرے تے کملی والے دا رنگ چڑھالا ہے تے نو کوئی نہ ویکھے، کملی والے دا رب ویکھے ہی ویکھے، تو چہرے تے رنگ مصطفیٰ چڑھا تینوں مصطفیٰ کریم علیہ السلام دا رب ضرور ویکھے۔ تو گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میلاد شریف دے حوالہ نال معروف آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، فرمایا میرے محبوب کریم علیہ السلام لب کھولو تو مٹھا جا بولو۔ ارشاد فرما دیو بفضل اللہ، اللہ دے فضل دے نال، وبرحمتہ اور دی رحمت دے نال، فبذالک فلیفرحوا چاہیدہ ایوے کہ تسی جشن مناؤ، ہوا خیر مما یجمعون فرمایا اتحاد جمع کیتے مال نالو بہتر ہے۔ اس آیت مبارکہ چاہ اللہ نے دو چیزاں دا ذکر فرمایا، ایک فضل اور ایک رحمت۔ فرمایا میں فضل اور رحمت کران تو جشن مناؤ۔ علماء تشریف فرمانے فضل اور رحمت دو چیزاں سن، عربی دے قائدے دے مطابق تسنیہ دا سیگا آنا چاہیے سی، مگر اللہ نے فبذالک فرما کے سیگا واحد فرمایا۔ عرض کہتی یا اللہ چیزاں دو تے سیگا واحد،
فرمایا آئی تے دسنا چاہنا کہ جدہ جشن منانا ہے فضل بھی ہوئی ہے تے رحمت بھی ہوئی ہے. ایک کی ذات جڑی فضل بھی ہے تے رحمت بھی ہے. اللہ نے ارشاد فرمایا فَلْيَفْرَحُوا، فرمایا جدو میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ. اے نہیں فرمایا کہ فَلْيَعْبُدُوا فَلْيَرْكَعُوا فَلْيَسْجُدُوا فَلْيَنْفَعُوا کہ سجدے کرو، رکوع کرو، عبادت کرو، خیرات کرو. نہیں، فرمایا فَلْيَفْرَحُوا، فرمایا جدو میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ. حالانکہ قرآن مجید اللہ نے فرمایا ان اللہ لا يحب الفرحین، اللہ فرماتا میں نے جشن منانے والے پسند نہیں. عرض کی تھی یا اللہ اگر جشن منانے والے پسند نہیں تو اتھے سیغہ امر نل حکمن فرمایا جا رہے فَلْيَفْرَحُوا، فرمایا جشن مناؤ. عرض کی تھی یا اللہ تینوں تے جشن منانے والے پسند نہیں، فرمایا انج میں نے جشن منانے والے پسند نہیں، پر جدو میں فضل تے رحمت کراں پھر جشن منا لے آجے، پھر جشن منایا آجے. آئیے قرآن کو پوچھئے یا اللہ فضل کیے تے رحمت کیے. پڑھئے قرآن بھائی. آج میرا دل کردہ میں تو انہوں فضل سنا ہوا. فضل کنوں کہندے نے تو گرامی قدر حضرات میں قرآن جو فضل بیان کر لگا. میں اے ہون سرگو دے تقریر کر کے آ رہے ہیں انہاں اینی سبحان اللہ کی کہ میرا 2-4 دن گزارا ہو جانا ہے. تو سے بھی اینی سبحان اللہ فرما دیو میرا سیال کوٹ واپسی تا گزارا ہو جاوے. جے تو سائیں جدی سبحان اللہ کہنی ہے تے میں نے جدی تقریر بھی آؤں دی ہے. میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوندہ ہے، نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. ٹھیک ہے جے واقعی تقریر سننی ہے تے اے گوڑے چھڑو اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. ایک باری پھر بولے جے سبحان اللہ. اسٹیج والے میں نہ کل صحیح نہیں بولے جا رہے، تُسی بول کے بہو کھاؤ والا بول. اولا بات دعا فرمان تے باقی سارے اپنا تے نال دے دا ہاتھ چکو، نال دے نبی جگاؤ تے ہلا کے بولو سبحان اللہ. میں دعا کرنا شاہ جی قبلہ آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا سنے سٹیج والے ہیں تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کمری والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جے. پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا کہ اکی راتی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا. اے کیمرے گل نو کنے لگے نے میں جے گھر نہیں پہنچنا تے نہ میری تقریر اپلوڈ کر دینی ہوندی ہے تے تانوں پوری دنیا ویکھ لینا تے انہاں مینوں آکھنا ساڈے کول ہوندی نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے ملک والے تھوڑے کول بولدے ہی نہیں. سبحان اللہ. روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. میں رحیم یار کہا گیا علامہ صاحب تے میں انہاں نوں آکھیا روند نہ مارو. وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. پروردگار نے فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا، شاہد بھی بنایا، اچھا تینوں مبشر تے نذیر بھی بنا کے بھیجے آؤ، اچھا تینوں داعی اللہ بھی بنایا، سراج منیرہ بھی بنایا. فرمایا وبشر المؤمنین، فرمایا ایمان والے مبارک ہوئے. عرض کی دیا لکڑی جلدی مبارکہ پہ دینا ہے. فرمایا بھی ان لہم من اللہ فضلا کبیرا.
کبیرا فرمایا مبارک ہوے تہاڈے کول میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا اللہ نے فرمایا فضلا کبیرا فرمایا کملی والا میرا بڑا فضل بن کے آ گیا اپنی رحمت کا اشارہ اپنے یار بل فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ نے فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی دیا اللہ اسی تینوں فضل سمجھتے رہے آؤ فرمایا واللہ ذو الفضل فرمایا میں تے فضلہ والا ہوں فضل تے محمدی ذات اپنے یار تے فضل دا ذکر فرمایا فلولا فضل اللہ علیکم برحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار میرا فضل بن کے نہ آیا تسا گھاٹے چ رہ جانا سی عرض کی دیا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے عرض کی دیا اللہ تیری رحمت کون ہے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا میرا فضل بھی کملی والا ہو میری رحمت بھی کملی والا ہو فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا ہو فرمایا میری رحمت بھی کملی والا ہو فرمایا میری نعمت بھی کملی والا ہو عرض کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی اللہ فرمایا کملی بادیا کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو تے تین فضل عطا کیتے فرمایا کملی والیا تینو میں دے کے فضل نہیں بھیجیا تینو بنا کے اجدا فضل بھیجیا جدروں لگدا جاویں گا فضل کر دئی جاویں تینو دے کے فضل نہیں تینو فضلن کبیرہ بڑا ہی فضل بنا کے بھیجے آئے کسے دے اگر پتر ہوئے تینو مبارک دیئے کہندہ جی رب دا بڑا ہی فضل ہو گیا ہے کسے نو رب کوٹھی کار دے وے نو مبارک دے کہندیے تے کہندہ فضل ہو گیا ہے کسے نو رب مال دولت دے وے تے کہندہ رب دا بڑا ہی فضل ہے پتہ لگ گیا پتر بھی فضل ہے کوٹھی بھی فضل ہے کار بھی فضل ہے دولت بھی فضل ہے پر جدو آئی نا کملی والے دیواری تے اللہ فرمایا فضلن کبیرہ اللہ فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا سب تو بڑا فضل کملی والا پتہ چلے آج جیڑا میلاد دی محفل سجائیے نا اس سانو مہر محمد شہباد لک نے نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا اللہ فرماندہ فضل تے رحمت کران تے جشن مناؤ تے آپ ہی کہندہ میرا بڑا فضل بھی کملی والا تے میری رحمت بھی کملی والا اسی اسے فضل تے رحمت دا جشن منان واسطے آیا ان اچھی سبحان اللہ فرماؤ تے میں تو انہوں فضل سناوا بھائی بے مرشد نال میں کدے بولیا نہیں جیدہ مرشد مولا علی او بولے سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج جڑا انتظام کیتا آج جڑا انسلام کیتا آج جڑے سادات علماء تشریف لگے آئے ایک آدھے واسطے ایک ہی منشاد ایک ہی مراد کے فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے جنہوں جنہوں مل گئے نے ہاتھ بلند کر کے دعویٰ کر کے شکریہ ادا کریں نالے لہرا کے آنکھوں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے
فضل رب العلا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے اس فضل دا شکریہ ادا کرنا ہے جڑا رب نے ساڑھے تے کملی والے دی صورت فضلن کبیرہ فرمائے وڈا ہی فضل کر دیتا میری ملت دے نوجوانوں آؤ میں تو فضل عرض کراں فضل کنو کہہ دینے اب محفل چ جڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے نا بھائی اصول جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی تے فضل نہیں سونے دا آئے اسی ساریاں امتاں تو آخر ویچاں تے جنت چسا ساریاں تو پہلے جانا اے فضل نہیں کملی والے دا فضل نہیں کملی والے دا آئے آخر تے آئے تے جے ہور آسان کر دے وہاں جو اس نبی دا فضل ویکھنا ہوئے اے سویرے محفل تو فارغ ہو کے گھر جاؤ نا تے سویرے کسے فروٹ والی ریڑی یا دکان تے کھلو کے ویکھے ہو بھلا کو گاہک انجدا بھی ہوندا جڑا دکاندار نو کہے کہ اے پیسے پورے لے لو تو ہاڑی دکان تے جڑا گلیا فروٹ ہے سڑیا فروٹ ہے منو دے دیو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے او دا فضل نہیں جن تیرے میرے ورگے ساری گلے سڑے چولی پا لے نے تے آکھیا گندے مندے منو دے دے گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انجدا بنا دے میں گاہ کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرنگے یہ اس کریم آقا دا فضل ہے اس سونے نے سانو اپنی غلامی جو قبول کر لیا یہ فضل ہی اس کملی والے دا وہ یار قدر ناز کر کے ویکھتے سائی جدو عالم ارواح روحاں دی ونڈ ہوئی ہوئے گی تے اللہ نے آکھتے ہوئے گا آدم آ روحاں تیریاں ابراہیم آ روحاں تیریاں موسیٰ آ تیریاں عیسیٰ آ تیریاں داؤد آ تیریاں سلیمان آ روحاں تیریاں اسی اس نبی دے فضل دا شکریہ ادا نہ کریے ازل دے دہاڑے محمد دی ونڈ میں چاہے تھا محمد دی وانڈ میں چاہے سا اللہ سانو ابراہیم علیہ السلام دا امتی بنا دے دا اللہ سانو حضرت موسیٰ تے عیسیٰ دا امتی بنا دے دا تے اسا کوئی روڈ بلا کر کے تے اسا کوئی احتجاجی دھرنا تے نہیں سینا دے لینا او دی قسم او خدا دی اٹھا کے کہنا او یار موسیٰ برگے نبی تے کہن اللہم اجعلنی من امت محمد یا اللہ منو محمد دا امتی بنا دے انہیں پڑھے لکھے بیٹھے ہو منو سچی دسیو تو ہاڑے چو کسے ایک نے یا میں دعا کیتی سی وہ نبی تے دعاواں کرن تے ازاں دعا بھی نہیں کیتی تے پھر فضل نہیں سونے دا کہ انہیں سانو اپنی غلامی جو قبول کر لیا میرا دل کردہ آج جدی میں گفتگو کی تھی ادھی ترجمانی میں حضرت پیر باہو کو لو نہ کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا میں نو نہیں پتہ لنگر ہے کہ نہیں ہے جی ہے جی او ہونتے بولو ہے لنگر تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کھیں جو گا جدی امی نے 10 کے بھیجا تو تے پلے کملی والے دے لنگر تو سنی مادہ پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دائی گائیے جڑا سرکار دے لنگر تے پل دا اچھا بولے سبحان اللہ عارفان دے سلطان امدت الکاملین خطب المکملین حضرت قدوۃ السالکین برہان الواسلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا عابر جا فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا برے عالم چھوٹ سی عالم سارا حد بے حد
درود نبی تے جیندہ عید اسارا او میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا ازل دے دیاڑے اللہ نے قلم نو فرمایا نون والقلم وما یسطرون اللہ نے قلم نو فرمایا کلمہ تقدیرہ لکھ ابن کثیر نے لکھیا کہ قلم نے مڑ کے عرض کی تھی یا اللہ کی لکھا اللہ فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا قانون لکھ قلم جدو لوح محفوظ تے آئی تے لکھن لگی تے انہیں پوچھا یا اللہ لکھنا کیے اللہ فرمایا قانون لکھ کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت نوح علیہ السلام دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ فرمایا ہن داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ فرمایا ہن حضرت موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم لکھ دی رہی پوچھ دی رہی اللہ ہر بار فرمانا کہ پرانا ہی قانون ہے قلم نے عرض کی تھی ہون کی لکھا اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ قلم نے عرض کی تھی یا اللہ کی لکھا اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جاؤں گے گناہگار دوزخ چ جاؤں گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا آخری نبی محمد دی امت دا قانون لکھ قلم نے پوچھیا ہی نہیں آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نکل میں ٹھہر جا کی لکھن لگی ہیں کہنے لگی یا اللہ آخری نبی دیواری آ گئی ہے قانون بدل دا ہی نہیں پرانا قانون ہی لکھن لگی ہیں اللہ نے فرمایا نکل میں ٹھہر جا ایتھے قانون بدلنا ہے کہنے لگی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا امت مذنبت و رب غفور لکھ امت گناہگار تے رب بخشن ہار میں نے سچی دسیو بلوال والے اے فضل نہیں کملی والے دا اور کی ہے ساری امتاں دا قانون ہو رہے ایک تیرا میرا ہو رہے سانو کون پوچھ دا سی ایک مائیہ تیریاں ظلفان دے صدقے ایک تیرے ایک لاڑا ہوئے نا تے 100 براتی ہوئے تے ایک لاڑے پیچھے 100 براتی دے نخرے چکی دے نے ایک لاڑے پیچھے 100 براتی دے نخرے چکی دے نے ایک لاڑے پیچھے اے رب جڑا تیرے میرے ناز پہ ویکھدا ہی نا ایک لاڑے پیچھے رب ساری کائنات دے ناز ویکھی جا رہے ہیں ایک لاڑے پیچھے ایک شب اسرا دے دولا پیچھے رب کعبہ دی قسم رب سارے دے اور سارے دے ناز ویکھی جا رہا امتی پنندیاں امیداں تے نبی لائی رکھے تے اکھن اللہم اجعلنی من امت محمد اسا دعا بھی نہ کریے اور رنگ دیواں تسی نہیں بولے نہیں تے ارادہ میرا پکا سی اجے مستنا ہو جائے اجے میں شروع ہویا ایک دن ابو جال میرے نبی نو مکے دی گلی چ ملیا تے کہنے لگا محمد تو نبی ہے فرما جی کہنے لگا سچا فرما سچا کہنے لگا جے تو سچا بھی نبی ہے نا تے میں تینوں نہیں ماندا اتنا بدبخت سی ابو جہل کہنے لگا میں تینوں نہیں ماندا جے تیرا رب نال ایڈا ہی تعلق ہے نا اج اپنے رب نہ گل کرتے اب پتھراں دی بارش کرے تے میرے تے عذاب نازل کر دے بے کہنے لگا کر اج اپنے رب نہ گل انہیں چیلنج کیتا میرے نبی نو تے کہنے لگا میں تینوں سچا نبی ہے تے پھر بھی نہیں ماندا اتنا بڑا چیلنج کر دیتا اے میرے کملی والے انج کر کے ویکھیا تے آکھیا اے کہندا عذاب نازل کرو تے پتھراں دی بارش کرو
او تو آواز کی آئی پڑھا قرآن آکھا سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چوک کے بولو ہاتھ چاہ کے اپنا بھی تے نال دے دابی جگہ کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ پروردگار نے فرمایا کملی والیا اے عذاب ہی مانگدا پتھراں دیاں بارشاں مانگدا ہے اللہ فرمایا کملی والیا اے دیاں کرتوتاں تے انج دیاں نے اے دے تے میں پتھراں دی بارش بھی کر دیواں اے دے تے عذاب بھی نازل کر دیواں وما کان اللہ لیعذبہم وانت فیہم فرمایا کملی والیا کہ تیرے پاس دیا مکے جب پتھراں دی بارش ہو گئی تیرے پاس دیا عذاب آ گئے ایدہ جانا کچھ نہیں تیری رحمت دی چادر تے داغ لگ جانا اللہ فرمایا ایدیاں کرتوتاں وال ویکھاں کہ تیری رحمت وال ویکھاں فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ فرمایا تیرے ہوندیاں بھی عذاب آگے سونیا تیری رحمت دی چٹی چادر تے داغ کیویں لا دے ماں نہیں سمجھے تے آسان جملہ کہہ دے ماں او پچھلیاں متک عذاب منگدیاں بھی نہیں سن تے آ جاندے سن اے قوماں منگدیاں بھی نہیں تے آندے ہی نہیں تیرے فضل تو صدقے تیرے فضل تو صدقے او پچھلیاں نے عذاب منگے بھی نہیں تے آگے اے منگ دے بھی نہیں آندے ہی نہیں کیوں فضل کملی والے دا واہ تیرے فضل تو صدقے مائیا تیرے فضل تو صدقے کملی والے ایویں نہیں میں گلی گلی پڑھدا پھردا کہ رحمتاں پرتون والا آ گیا بھائی رحمتاں پرتون والا سارے نال میری گل نہیں جیدے جیدے کول آیا نا وہ بندہ اے اینج کر کے ہاتھ کھڑے کرے اینج نہیں آج اس طرح کرو کٹورے بنا لو اور جڑا حضور دی رحمت دا امیدوار بن کے بیٹھا ہے اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو تے گنبد خضرا وال انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے اس طرح کر کے نا ہن جڑا رحمت دی امید دی بارش دی امید لائی بیٹھا ہے ہن مل کے میرے نال سارے مل کے پڑھیے رحمتاں پرتون والا آ گیا بھائی رحمتاں پرتون والا آ گیا رحمتاں پرتون والا آ گیا آ گیا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا اے رحمتاں پرتون والا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا بھائی سب نو سینے لون والا آ گیا اے سینے لون والا آ گیا آ گیا آ گیا او سب نو سینے لون والا آ گیا اے رحمتاں پرتون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا تیری رحمت تو صدقے تیرے فضل تو صدقے بھائیا
اللہ فرما فضل کبیرہ، میں بڑا فضل بنا کے بھیجیا۔ بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن۔ اللہ نے فرما کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی، چھٹی کرنی۔ مسلمانوں نے اللہ نے جمعہ دا دن عطا کیتا، یہودیاں نو ہفتہ، عیسائیاں نو اتوار۔ نبی کریم علیہ السلام نے فرما کہ جمعہ مسلمانہ دی عید دا دہاڑا ہے۔ ہفتہ یہودیاں دا دن، اللہ فرما ہفتے والے دن چھٹی کرنی ہے، مچھلیاں نہیں پکڑنیاں۔ ادھر مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے۔ وہ مچھلیاں جدو ہفتے والے دن پانی چ منہ کٹ کے دکھاندیاں تے مچھیریاں دے دل ڈول دینے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ او جڑی مچھلی دے پیٹ چ 40 دن اللہ دے نبی حضرت یونس علیہ السلام رہے سن، ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن۔ او یار جڑی مچھلی دے پیٹ چ نبی 40 دن رہے، مچھلیاں او دی زیارت لی آوندیاں نے، تے جڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وسیا ہوے گا، فرشتے اس ماں دی زیارت لی نہیں آوندے ہون گے۔ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماتے ہیں حضرت یوسف علیہ السلام جدو کنویں چ گئے نا تے آپ 3 دن کنویں دے اندر رہے تے 3 دن رحمت دے فرشتے کنویں دا طواف کرنا دے رہے۔ اچھا کھوہ وچ یوسف ہوئے تے فرشتے طواف کرنا ہوندے نے تے جڑی ماں وچ کملی والا ہوئے اس ماں دے گھر دا طواف کرن فرشتے نہیں ہوندے ہونے۔ اللہ فرمایا اب مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ یہ زیارت لی ہوندیاں نے۔ جڑا اسی سنی سفر کر کے داتا صاحب جانے ہاں، بابا فرید جانے ہاں، جڑا سیال شریف، جڑا چورا شریف، جڑا علی پور شریف، جڑا سی بیربل شریف، جڑا دیگر اسی احباب اسی اللہ والے دے بوئے تے جانے ہاں، اصل جو سنیاں نو عشق دی رمز دی سمجھ آ گئی ہے کہ او بچ جاندہ ہے جڑا زیارت لے جاندہ ہے۔ یاد رکھیو عبادت والے دا مقام ہور ہوندا ہے پر زیارت والے دا مقام ہور ہی ہوندا ہے۔ کائنات کو جتنی مرضی عبادت کر لوے وہ صحابی نہیں بن سکتا، کیوں؟ انہیں عبادت کی تھی، صحابی نے محمد دی زیارت کی تھی۔ تو عبادت والے دا مقام ہور ہوندے نے پر زیارت والے دے ہور ہی ہوندے نے۔ اللہ فرمایا اے مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت کرنا دیا نے۔ حضرت آدم علیہ السلام جدو دنیا تے آئے تے سارے جنگل دے جانور بھی زیارت کرنا ہے۔ جنگل دے ہیرنا دا ٹولہ آپ نے ملن آیا تے آدم علیہ السلام نے انج کر کے انہوں دی کنڈ تے ہاتھ پھیرے، جڑے جڑے ہیرن دی کنڈ تے ہاتھ پھیرے نا او دی ناف وچ کستوری پیدا ہو گئی۔ آج بھی تو انہوں پتہ ہے کستوری ہیرن دی ناف وچ نکل دیئے۔ او ہرنا کو خوشبو آمان لگ کستوری دی، او جدو اپنے دوسری ہرنا دے ٹولے چ گئے تو نہ پوچھا توڑے چو خوشبو کیوں آ رہی؟ انہاں آکھیا اللہ دے نبی آدم آئے نے تے سی زیارت کرن گئے، انہاں کانڈ تے ہاتھ پھیرے تے ساڑے جو کستوری پیدا ہوگی تے خوشبو آ رہی۔ او ہرن کہنے لگے چلو اسی بھی زیارت کرن چلیے، او بھی آگئے، انہاں دی بھی کانڈ تے ہاتھ پھیریا پر انہاں چو خوشبو نہ آئی۔ انہاں واپس جا کے دوسرے ہرنا نو آکھیا توڑے چو خوشبو آئی ساڑے چو کیوں نہیں آئی؟ انہاں آکھیا سی زیارت کرن گئے ساں تسی خوشبو لین گئے ساں۔ تو زیارت والے دا مقام اور ہوندہ ہے۔ اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لیا دیا۔ مچھیریاں دے دل ڈول دینے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں۔ انہاں وڈیریاں کل بیٹھ کے مشورہ مانگیا، وڈیریاں نے یہودیاں مشورہ دیتا کہ انج کرو دریا جو چھٹیاں چھٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں دے سینے چ ٹینکیاں بنا لو، ہاؤس بنا لو۔ ہفتے والے دن مچھلیاں جدو دریا چ آمن گیاں تے انہاں نالیاں دے ذریعے مچھلیاں ساڑھے سہن تک آ جان گیاں تو یہ ٹینکیاں اور ہاؤس بھر جاون گے تے اتوار نو پکڑ لیا جائے۔ انہاں انج کیتا تے بعین ہی اس طرح ہی ہو گیا کہ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے یہودیاں دے گھر تک آ گیاں، انہاں دے ہاؤس بھر گئے، ٹینکیاں بھر گئیاں۔ یہودی بڑے راضی کہ اسا ہفتے دا ادب بھی کر لیا ہے، مچھلیاں کٹھیاں بھی کر لیاں نے، اتوار نو پکڑ بھی لواں گے۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن، اسے رب دے حکم نہ مچھلیاں واپس پلٹ گئیاں تے وہ ہاؤس خالی تے ٹینکیاں خالی ہو گئیاں۔
اللہ دی قدرت نے جلال آیا کہ انہاں میری حکم عدولی کی تھی، انہاں میری گل نہیں منی. اللہ نے رضا فرمایا کونو قردۃ خاسئین. پروردگار نے فرمایا بندر بن جاؤ. انہاں دے نوجوان بندر بن کے وڈیرے خنزیر بن گئے. کملی والے دے غلاموں جدو شام نو کام تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو. نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں، میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا ہوں، میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا. ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ کہ تیری شکل نہیں بدلی. پھر کملی والے دے فضل دا میلاد بنا کیونکہ رب تیرے منہ وال نہیں پیا بیخدا کہ تے یار یار دا منہ پیا ماردا. ایک گناہ کیتا کہ مچھلیاں پکڑنیاں تے رب خنزیر بنا دیتے، رب نے بندر بنا دیتے. او کیڑا گناہ ہے جڑا اسی نہیں پہ کر دے. ایک قوم دودھ چ پانی نہیں پاندی، ایک قوم سود نہیں کھا رہی، ایک قوم شرابہ پیتی جا رہی تھے، جھوٹ بولی جا رہی پر شکل نہیں بدل دی. اجے بھی پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھی؟ وہ انہیں گناہ کر کے بھی تیری جڑا کملی والا شکل نہیں بدلن دے رہا تو تینوں شرم نہیں ہوندی پوچھ دیا کہ محمد دا میلاد مناونا کتھے لکھے آئے؟ ہر سال المیلاد مناوے نا اس نبی دا، ہر سال المیلاد مناوے تو نبی دا شکریہ ادا نہیں کر سکتا جنہیں کملی والے دے تیرے تے میرے تے فضل ہے. میری ملت دے نوجوانوں ہر دم اس نبی دے فضل دا شکریہ ادا کرو. اجازت ہوئے تے گل سناواں؟ اج گل صرف فضل تے ہو رہی ہے، فضل دا بھی فضلن کبیرہ تے ہو رہی ہے. تھکے تے نہیں؟ رات 2 بجے بندہ سبحان اللہ کہن جو گرندہ ہی یقین کرو بلوال والے تو آڑی عجبی مہربانی ہے کہ راتی 2 بجے بھی سبحان اللہ بولی جا رہی سبحان اللہ. محمد شہباز صاحب میں تو ہدیہ مبارک پیش کرنا کہ اللہ تبارک و تعالی نے تو حسین محفل سجاون دی توفیق عطا کی تھی. دعا کرو اللہ کریم حضور دے والدین دا صدقہ انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے، اللہ انہاں دی قبر دے اوتے حضور دا فضل فرمائے.